أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فالصالحات قانتات حافظات للغيب حافظات للغيب بما حفظ الله. واللاتي تخافون نشوزهن فعظوهن واهجروهن في المضاجع واضربوهن فإن أطعنكم فلا تبغوا عليهن سبيلا إن الله كان عليا كبيرا. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام دلائق امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبو ساتھیو آج دے خطبہ جمعہ دے اندر میں تسا احباب دے سامنے خامد دی نافرمان عورت دا انجام بیان کرانگا. اللہ رب العزت نے اپنے کلام دے اندر نیکوکار عورتاں دا تذکرہ بھی فرمایا اور نافرمان عورتاں دا بھی اللہ رب العزت نے تذکرہ فرما دیتا ہے. اس دنیا جہان دے اندر نیکوکار بھی اللہ دی زمین تے زندگی گزارن والیا اور نافرمان بھی اللہ دی زمین اتے زندگی بسر کر رہی نے. اگر اس دنیا دے اندر انسان اس بات تے غور کرے مرد ہوئے یا عورت ہوئے کہ اس دنیا جہان دے اندر ہمیشہ نہیں رہنا، دنیا چھوڑ کے ایک وقت آن والا ہے کہ اللہ دے دربار دے اندر اسا سب نے پیش ہونا اور
قیامت نو بھی اللہ ذل جلال نے نیکوکاراں واسطے جنت نو تیار فرمایا ہے اور رب دے باغی تے نافرماناں واسطے جہنم نو تیار فرما دیتا ہے۔ تو حضرات، زندگی بہترین اس وقت ہی بنتی ہے جدوں اے جوڑا خامد تے بیوی دا اپنے اپنے حقوق دی پہچان کرے، خامد اپنی ذمہ داری نو نبھائے اور عورت اپنی ذمہ داریاں دا خیال رکھے، پھر گھر دا ماحول بہترین بن جایا کردا ہے۔ اگر خامد بھی اپنی ذمہ داری دا لحاظ نہ کرے، عورت اپنی ذمہ داری دی پہچان نہ رکھے، پھر صرف گھر دا ماحول ہی نہیں بلکہ معاشرے دا ماحول تباہ و برباد ہو جاندا ہے۔ رب العالمین نے اپنے قرآن دے اندر دوواں دا تذکرہ اس واسطے کر دیتا ہے کہ نیکوکار نیکی دی اپنے اندر ہرس پیدا کر لے اور رب دے نافرمان مرد ہوئے یا عورت ہوئے وہ اس چیز تو بچن دی کوشش کرے جن دے نال جہنم وچ داخل ہو جانا ہے۔ میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نیکوکار عورت بڑی آسانی دے نال اللہ دی جنت نو حاصل کر سکدی ہے۔ میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، او عورت جیڑا چار کم کر دیے اللہ ذل جلال ایسی عورت نو قیامت دے دن جنت عطا فرما دیندا ہے۔ پہلا کم جیڑی نیکوکار عورت ہے، 5 وقت دی نماز پڑھن والی، نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑی عورت 5 وقت نماز پڑھ دیے، رمضان دے روزے بھی رکھ دیے تے اپنی عزت دی حفاظت بھی کر دیے۔ چوتھا کام اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، او عورت اپنے خاوند دی اطاعت فرما برداری کر دیے۔ اے 4 کام کرن والی جیڑی عورت ہے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسی عورت دے واسطے اللہ ذل جلال جنت دے 8 دروازے ہی کھول دیندا ہے۔ یہ 4 کام کرن والی نیکوکار عورت جیڑی ہے ان دے واسطے اللہ دے نبی فرماندے نے کہ اللہ ذل جلال جنت دے 8 دروازے کھول دیندا ہے۔ جس دروازے تو چاہے او رب دی جنت وچ داخل ہو جائے۔ جنت حاصل کرن واسطے میری ماہ میری بہنے تیرے واسطے تے اللہ نے جنت نو بڑا حاصل کرنا آسان فرما دیتا ہے۔
میرے تے تواڈے پیغمبر علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا تے سب تو پہلے آقا فرماندے نے جنت دا دروازہ میں جا کے کھلواواں گا، جنت دا دروازہ کھڑکاواں گا بھی میں تے میں ہی جنت دا دروازہ کھلواواں گا۔ لیکن اللہ دے نبی فرماندے نے میں کی وینا وا کہ میرے تو پہلے جنت دے دروازے دے اگے ایک عورت کھڑی ہے، ایک کون خوش نصیب عورت ہے جیڑی میرے تو پہلے جنت دے دروازے دے اگے کھڑی ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے او قسمت والی عورت جن دی جوانی دے اندر اوندا خامد فوت ہو گیا ہے، جوانی دے اندر اوندے خامد دا سایہ سر تو اتر گیا ہے تے اس بی بی دے عورت دے چھوٹے چھوٹے بچے یتیم ہو گئے نے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے بی بی اپنے خاوند دی جدائی تو بعد اگے نکاح نہیں کر لئی، اپنے اینا بچیاں واسطے اپنی جوانی گزار دی جا رہی ہے، اپنے اینا بچیاں واسطے اے بی بی محنت مشقت کر رہی ہے، حتیٰ کہ ایندہ چہرہ بھی کم کر کے کالا ہو جاندہ ہے، ایندے کپڑے بھی میلے ہو جاندے نے، لیکن انہی اپنی زندگی انہا بچیاں واسطے گزار چھڑیے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے بی بی صبر کر کے بیٹھن والی قیامت دا دن ہوئے گا تے میرے تو پہلے اللہ دی جنت دے دروازے اگے انتظار کر رہی ہوئے گی، آگے گی اللہ میں کتنا کو صبر کر لواں، میں تے بڑا ہی لمبا عرصہ صبر کر دی رہی ہاں، لوگوں پتہ ہے لگیا نیک عورتاں واسطے جنت نو حاصل کرنا تے رب نے بڑا آسان کر دیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام ایک دن تشریف فرمانے تے ایک عورت اللہ دے نبی دے کول آ گئی ہے کسے حاجت واسطے، پاک پیغمبر علیہ السلام دے کول آئی، اللہ دے نبی نال گل بات کرن تو بعد نا اے عورت اٹھ کے جان لگ دیئے تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے جانے والی بی بی مینوں تے دس دے تو خامد والی ہے، آقا دا مقصد کیے کہ تو شادی شدہ تیرا خامد ہے وے تے کہن لگی ہاں اللہ دے محبوب پیغمبر جی میرا خامد ہے وے تے آقا فرماندے نے تو اپنے خامد دے نال سلوک کے ہو جیا کرنی ہے، آندھی اللہ دے نبی میں اپنے خامد دے نال بڑا ہی اچھا سلوک کرنی ہے، میری کوشش ہوندی ہے کہ میرا خامد جو کہے میں اوہی کام کر دی جاواں، جو میرا خامد کہے میں اپنے خامد دی تابعداری اختیار کر دی رواں تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے بی بی پھر سن لے اے تیرا خامد جیڑا ہے اللہ ذوالجلال نے اینو تیرے واسطے تیری جنت بھی بنا دیتا ہے تے تیری جہنم بھی بنا دیتا ہے، ان دی تابعداری کر دی رہیں گی، ان دی اطاعت اندر زندگی بسر کریں گی تے اللہ تینو جنت عطا فرما دے گا۔ پتہ اے لگیا اللہ ذوالجلال نے عورت حاکم مرد نو بنا دیتا ہے، اللہ فرماندے نے الرجال
الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم علی بعض درجات۔ اللہ ذوالجلال فرماندے نے عورتاں تے میں حاکم مرداں نو بنا دیتا ہے اور بعض نو بعض تے فضیلتاں دے دتیاں نے۔ اس واسطے بھی مرداں نو عورتاں تے اللہ نے فضیلت دیتی ہے کہ اے مرد دولت خرچ کر گے، حق مہر ادا کر گے، اینو اپنی بیوی بنا رہے آئے تے جیڑی عورت فرما برداری دے اندر اپنے خاوند دی اطاعت اندر زندگی بسر کرن والی ہے، انہوں تے اللہ کے قیامت نو جنت عطا فرمائے گا۔ تے جیڑی نافرمان عورت اپنے خاوند دی تابعداری نہیں کردی، اپنے خاوند دی خدمت نہیں کردی، یاد رکھ لو اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اونی دیر تک عورت اپنے رب دا حق ادا نہیں کر سکتی جنی دیر او اپنے خاوند دا حق ادا نہیں کر دی۔ پتہ لگیا اگر عورت اپنے خاوند دا حق ادا کر دیے تے او رب دا حق ادا کرے گی، اگر اپنے خاوند دا حق عورت ادا نہیں کر رہی تے او جیڑا بھی کام کر دیے رب انہوں ثواب نہیں عطا کرے گا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام کولو پوچھیا گیا ہے اللہ دے نبی جی عورت خاوند دا حق کیے، خاوند دا مقام کیے، تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا خاوند دا اتنا بڑا حق ہے اگر اللہ تو علاوہ کسے نو سجدے دی میں اجازت دیندا میری شریعت دے اندر اللہ تو علاوہ اگر کسے نو سجدہ جائز ہوندا تے میں عورت نو حکم کردا اپنے خاوند نو سجدہ کرے۔ کتنا بڑا حق ہے، جس طرح اللہ دا بہت بڑا حق ہے نا، اللہ نے اپنے حق دے نال عورت واسطے ان دے خاوند دے حق دا تذکرہ فرمایا رب تو علاوہ جے کسے غیر نو سجدے دی اجازت ہوندی تے میں عورت نو آرڈر کردا او اپنے خاوند نو سجدہ کرے۔ اجے بھی بی بی نہیں ہو سمجھ آئی میرے پیغمبر علیہ السلام نے فرمایا عورت دے واسطے ان دے خاوند دا اتنا بڑا حق ہے اگر مرد دے جسم دے وچوں پیپ نکلدا ہووے، مرد دے جسم وچوں لو چلدا ہووے تے ایم دی بیوی عورت جیڑی ہے اپنے خاوند دا نکلیا ہویا جسم تو جیڑا لو تے پیپے اللہ دے نبی فرماندے نے اونوں عورت اپنی زبان نال چٹ دی ہووے، چٹ دی عورت تے پھر بھی اپنے خاوند دا حق ادا نہیں جے کر سکتی۔ اللہ اور کملیے بی بیے جیڑے خاوند دا اللہ نے تیرے واسطے اینا مرتبہ بیان کر دیتا ہے، اینیاں شان تیرے واسطے نبی پاک بیان کر رہے ہیں، اونا خاونداں دا احترام کیوں نہیں کر دی، اونا دین قدری نہ کریا گر جیڑی عورت نافرمان بن جائے اپنے خاوند دی نہ شکری بن جائے۔ میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میں معراج دی رات
جنت نو بھی ویکھیا۔ آقا فرماندے نے میں اللہ دی بنائی جنت دی سیر بھی کر رہا تے میرے آقا فرماندے نے میں جہنم نو بھی ویکھیا تے جہنم دے اندر میں بہت زیادہ عورتاں نو سڑدا ہویا دیکھیا۔ جنت دے اندر آقا فرماندے نے میں عورتاں نو گھٹ دے گیا لیکن جہنم دے اندر میں عورتاں نو بہت زیادہ سڑدا ہویا دیکھیا۔ ایک عید دا موقع ہے تے بیبیاں کہن لگیاں اللہ دے نبی جی مرداں نو واز و نصیحت کر دیو تے سانو بھی کچھ واز فرما دیو۔ میرے آقا نے پیارے بلال نو نال لیا تے اینا عورتاں نو اللہ دے نبی واز و نصیحت فرما رہے نے تے میرے آقا فرماندے نے اے بیبیو میں جنت نو بھی دیکھیا تے میں جہنم نو بھی دیکھیا لیکن جہنم دے اندر میں توانو عورتاں نو زیادہ سر دیا دیکھیا تے ایک عورت دلیری کر گئے نا تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کولو سوال کر دیئے اللہ دے نبی جی کیڑی وجہ ہے جن دی وجہ تو عورتاں زیادہ جہنم دے اندر جان گیاں وہ کیڑا سبب ہے جس سبب دی وجہ تو عورتاں جہنم دے اندر زیادہ جان گیاں تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا پہلا سبب تے وے جن دی وجہ تو عورتاں زیادہ جہنم میں جان گیاں کہ اے عورتاں کفر کر دیاں نے عورتاں اپنے خامدان نال کفر کر دیاں نے کی مطلب ہے اپنے خامدان دی ناشکری کر دیاں نے تے دوسرا سبب میرے پیغمبر علیہ السلام اے بیان فرمایا کہ اے عورتاں لعن و طعن زیادہ کر دیاں نے مطلب کیے کہ عورتاں زبان درازی زیادہ کر دیاں نے زیادہ دو سبب نے جنہ دی وجہ تو اے عورتاں جہنم دے اندر بہت زیادہ جل دیاں دیکھیاں نے میریو ماؤ میریو پہنو ان ذرا اپنے زندگی دے اندر اپنے معاشرے اندر رہ گئے سوچو تے صحیح نا خامدان والیو تسی اپنے خامد دی نشکری تے نہیں نہ کر رہی اور نشکری عورت پاویں نبی دے گھر رہن والی ہووے اللہ دی قسم ہے او بھی عورت جہنم دا بالن بن جائے گی اپنے خامد دا شکوا کرنے والی عورت پاویں نبی دے گھر ہووے اپنے خامد دی خیانت کرن والی عورت پاویں اپنے نبیاں دے گھر دے اندر کیوں نہ ہووے اے شکوا شکایت کرن والی اپنے خامدان دی خیانت کرن والی عورتاں جہنم دا بالن بن جان گیاں اللہ دے قرآن تے غور کر لانا اللہ فرماندے نے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ كَفَرُوا امْرَأَتَ نُوحٍ وَامْرَأَتَ لُوطٍ كَانَتَا تَحْتَ عَبْدَيْنِ مِنْ عِبَادِنَا صَالِحَيْنِ فَخَانَتَاهُمَا فَلَمْ يُغْنِيَا عَنْهُمَا مِنَ اللَّهِ شَيْئًا وَقِيلَ ادْخُلَا النَّارَ مَعَ الداخلين اللہ ذوالجلال کافر آواز دے اینا دی مثال بیان کر رہا ہے دو اللہ دے پیارے بندے جناب حضرت نوح علیہ السلام حضرت لوط علیہ السلام دو میں اللہ دے نبی نے نوح اللہ دے پیارے نبی نے حضرت لوط علیہ السلام
سلام ہے، یہ بھی اللہ دے بڑے پیارے نبی نے، لیکن انہاں دوواں نبیاں دے گھراں دے اندر رہن والیاں بیویاں جیڑیاں نے اے اپنے خاوند دی ناشکری کرن والیاں، اپنے خاوند دیاں چغلیاں کرنے والیاں، دوواں نبیاں دیاں بیویاں اپنے خاونداں دی خیانت کرن والیاں ہے، نبیاں دے گھر رہن والیاں، نبیاں دا جھوٹا کھان والیاں، لیکن خیانت دی وجہ تو خاوند دی نافرمانی دی وجہ تو اللہ ذوالجلال انہاں نو جہنم دے اندر داخل فرما دیتا ہے۔ میریو ماں میریو بہنوں پتہ یہ لگیا جیڑی عورت خاوند دی نافرمان نہ اپنے خاوند دی ناشکری کرن والی عورت، اپنے خاوند دی بے قدری کرن والی عورت، ان دا ٹھکانہ رب نے جہنم دے اندر بنا دیتا ہے۔ اوے کھونا ایوی نبی دی بیوی ہے جناب حضرت اسماعیل علیہ السلام ہے، اللہ نے جوانیاں عطا فرما دیتیاں نے جناب حضرت اسماعیل علیہ السلام دی والدہ محترمہ اپنے بیٹے دی شادی کر دین دیا نے، شادی ہو گئی ہے، بیوی گھر آ جاندی ہے، لیکن آن والی بیوی اپنے خاوند دی بڑی ناشکری کرن والی۔ ایک دن ایسا بھی آیا جناب حضرت ابراہیم علیہ السلام نا اپنے بیٹے اسماعیل نو ملن واسطے گھر آ جاندے نے، جدوں گھر پہنچے تے رب دا کرنا ایسا ہویا، آ کے پوچھیا میرا اسماعیل کتے وے؟ گھر والی کہن لگی اے اسماعیل تے کدرے دولت واسطے مال واسطے گیا ہے، کھان دا انتظام واسطے گیا، شکار واسطے نکلے آئے تے اللہ دے نبی ابراہیم علیہ السلام نا اپنی اس بہو نو پوچھن لگے اے بچیے مینوں اے تے دسنا تواڈے گھر دا گزارا کیسا چل رہا ہے، تواڈے گھر دا گزارا کس طرح چل رہا ہے؟ اے ناشکری عورت ہے۔ اللہ دے نبی خلیل نے تے پوچھیا گھر دا حال کی ہے؟ اے ناشکری عورت جلدی نال شروع ہو گئی ہے۔ اج بھی ویندے ہو نا معاشرے دے اندر جیڑی ناشکری عورت خاوند دی نافرمان عورت ہوئے نا اونوں کوئی گھر آگے پوچھ لوے سنا بی بی تیرے گھر دا کی حال ہے، تیرے خاوند دا کی حال ہے، تیرے گھر دا ماحول، تیرے گھر دا حالات کیسا گزر رہا ہے؟ اج دی ناشکری بی بی نو تے موقع مل گیا، او پھر اپنے خاوند دا شکوا شروع کر دین دیئے، آندی ہے ماری گئی میں لٹی گئی، میں تینوں کی دساں میرے تے پلے ہی بڑا نلائق بندہ پہ گیا ہے، میرا شوہر تے بڑا ہی نلائق ہے، ان دے گھر میں جدو دی آئیاں میں تے کدی سکھ والی گھڑی دیکھی نہیں، باسے بول دی جا رہی ہے، ناشکری اپنے خاوندہ شکوا شکایتہ کر دی جا رہی ہے۔ اسی طرح جناب حضرت اسماعیل علیہ السلام دی بیوی آندی ہے میں کی دساں کدے کار مل جائے نا، میرا خاوند شکار واسطے جاندہ ہے، شکار مل جائے تے کار کھانا پک جاندہ ہے، نہ ملے تے فاقے ہی کٹ دے جا رہے آؤ۔ اللہ اللہ جناب ابراہیم علیہ السلام نے فرمایا اے بی بی میری گل سن لے، جدو تیرا خاوند کر آوے تے اپنے خاوند نو میرا
سلام کہہ دینا تے نال میرا پیغام دینا کہ ایک بڑھا آیا سی او پیغام میں دے گیا کہ تیرے گھر دی چگاٹھ ونگیے نو تبدیل کر دے۔ اللہ اللہ، جناب اسماعیل علیہ السلام اپنے گھر واپس آئے نا، اوے ماپیاں والو جیڑیاں اولاداں نیکوکار ہوندیاں نے نا، انہاں دے ماپے عدم موجودگی اندر اگر گھر پھیرا پا جاندے نے، بچیاں نو ماپیاں دیاں خوشبوئاں آ جایا کردیاں نے۔ جناب اسماعیل آگے آمدے نے، کون اج گھر دے اندر آیا؟ اے نہ شکری بی بی کہن لگی، اے اسماعیل ایک انج دی شکل والا وڈیرا جیا بابا آیا، انہیں میرے نال گل بات کیتی، پوچھیا دسیا۔ جناب اسماعیل فرماندے نے، تو کی کیا؟ میں سارے گھر دے حالات بیان کیتے، میں آگیا مل جائے تے کھا لینے شکار نہ ملے تے فاقے ہی کٹ دے رہ جانے تے جناب اسماعیل فرماندے نے، اے میری گھر والی مینوں اے تے دس دا انہیں جاندے پھر کوئی پیغام دیتا ہے؟ ہاں وہ جان لگیا بابا کہہ گیا میرے اسماعیل نو سلام کہنا تے نالے میرا پیغام دے دینا، تیرے گھر دی چگاٹ ونگی اینو تبدیل کر دینا۔ تے جناب اسماعیل فرماندے نے، اور تیری قسمت سو گئی ہے میرے اوتے آن والے ابا جان سر، میرے باپ دے سامنے تو میرا شکوہ شکایتاں کیتیاں نے، نہ شکریاں کیتیاں نے، تے میرا باپ تے اپنے پیغام اندر مینوں اے سنیا دے گیا ہے کہ ایسی نشکری عورت نو اپنے گھر نہیں رکھنا، جا میرے والو تینوں طلاق تے اپنے ماں باپ دے دروازے تے چلی جا۔ پتہ ہے چلیا نشکری عورت جیڑی ہے اللہ انہوں دنیا تے بھی ذلیل کر دیندا ہے، آخرت نو بھی ایسی عورت ذلیل ہو جاندی ہے۔ نشکری ہے نا اپنے خاوند دا شکوہ کرن والی عورت ہے، اپنے خاوند دے گھروں بھی نکل گئی، انہیں ایک ویلا آیا او میری او ماں میری او پہنو خاوند دا شکوہ نہ کریا کرو، اپنے خاوند نو ستایا نہ کر۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے عورت دا جہنم دے اندر جان دا پہلا سبب اے کہ اپنے خاوند دی نشکری عورت اپنے خاوند دا شکوہ کرنے والی ہے، ویندے ہو نا ساری زندگی خاوند اندہ ہر نخرہ پورا کرنے والا، اندی ہر فرمائش نو خاوند پوریا کردہ ہے، زندگی دے کسے موڑتے اگر اندی کوئی فرمائش پوری نہ ہوئے، ایڈی نشکری عورت اسے وقت ہی کہہ دیں دیئے اس گھر دے اندر تے میں انجی دکھاں وچ زندگی بسر کر رہی ساری زندگی آرام دا گزارن والی، ایک دفعہ اگر اندی فرمائش پوری نہیں ہوئی اسے موقع تے ہی اپنے خاوند دی نشکری کر دیں دیئے، اپنے خاوند دا شکوہ کر دیں دیئے۔ میرے برادر میرے تے تواڈے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے نشکری عورت جہنم دے اندر جائے گی۔ تے دوسرا سبب اللہ دے نبی نے عورت دا جہنم دے اندر جان دا اے بیان فرمایا کہ اے عورت لعنتان بہت زیادہ کر دیئے، اے زبان درازی زیادہ کر دیئے، اے عورت اپنی زبان تو شکوے شکایت زیادہ کر دیئے، عورت اپنی زبان تو اپنے خاوند دی چگلیاں تے غیبت
غیبتاں کرن والی ہے۔ اوے عام چگل خور جیڑا او بھی اللہ دے دربار وچ پسند نہیں، تے پھر او عورت جیڑی اپنے خاوند دی چگلیاں تے غیبتاں کرن والی، اج ویندے ہو نا چند بیبیاں بہ جان تے پھر خاونداں دی خیر نہیں ہویا کر دی، او اپنے خاوند دی چگلی کر دیے، دوسری اپنے خاوند دی چگلیاں تے غیبتاں کری جاندی ہے۔ اللہ دے نبی نے فرمایا جیڑی عورت اپنے خاوند دی چگلیاں تے غیبتاں کرن والی ہے، اپنے اُتے اپنے خاوند نو ناراض رکھن والی ہے، اون دے اُتے اون دا رب بھی ناراض ہو جاندا ہے۔ ایسی عورت اگر نماز پڑھ دیے تے اللہ ایسی نافرمان عورت دی نماز بھی قبول نہیں کردا۔ ایسی عورت اگر روزہ رکھ دیے رب اون دا روزہ رکھنا قبول نہیں کردا۔ ایسی عورت جیڑی اپنے تے اپنے خاوند نو ناراض کر رہی ہے نا، ان دی کوئی نیکی رب اپنے دربار وچ قبول ہی نہیں کردا۔ اس واسطے بی بی بہنے اپنے خاوند نو راضی رکھیا کر، جے تے چاہنی ہے نا رب راضی ہو جائے تے پھر خاوند نو راضی رکھیا کر۔ اور ویکھیائی اللہ دی پاک پیغمبر علیہ السلام نے فرمایا دو بیبیاں دا اللہ دے نبی نے ذکر فرمایا، اینا دوواں بیبیاں وچوں ایک بیبی ہووے جیڑی بہت زیادہ نمازاں پڑھن والی، فرض نماز بھی پڑھ دیے تے نفل نماز بھی ادا کرن والی، فرض روزے بھی رکھ دیے تے نفلی روزے بھی رکھن والی ہے، لیکن ان دے باوجود میرے آقا فرماندے نے اس بی بی دی زبان تو ان دا ہمسایا بڑا دکھی ہے، اس بی بی دی زبان تو ان دا ہمسایا بڑا تنگ ہے۔ میرے آقا نے فرمایا ایسی عورت قیامت دے دن جہنم دا بالن بن جائے گی، اور پھر میں کیوں نہ کہاں ہمسایا اس بی بی دی زبان تو تنگ ہے، اے نمازاں بھی پڑھ دیے عورت روزے بھی رکھ دیے، بھلا اس عورت دے خامد نالوں ہمسایا کیڑا زیادہ ہو سکتا ہے جیڑا اندہ زندگی دا ساتھی ہے، تے جیڑی کملی عورت اپنے خامد دی چگلی کر دیے، اپنے خامدہ دی غیبت کرن والی ہے، اس عورت دیاں نمازاں روزے ہی بیکار ہو جانگے۔ بی بیو بہنوں اگر چاندیاں جنا تو آدھے رکھے روزے تے پڑیاں نمازوں رب قبول کر لوے تے پھر اے زبان نال اپنے خامد نو دکھ نہ دیا کر، اے زبان نال اپنے خامدان نو ستایا نہ کر۔ میرے آقا فرماندے نے دجے پاسے او بی بی ہے جیڑی فرض نماز تے پڑھ دیے لیکن زیادہ نفل نہیں ادا کر دی، فرض روزے تے رکھن والی ہے لیکن نفلی روزے نہیں رکھ دی۔ ایک بات ہے وے اس بی بی دی زبان تو امدام سایہ دکھی نہیں، اس عورت دی زبان تو امدام سایہ پریشان نہیں۔ میرے آقا فرماندے نے ایسی عورت نو اللہ اپنی جنت دا داخلہ نصیب کر دے گا۔ پتہ چلیا اگر نمازاں پڑھیاں نے نفل ادا نہیں بھی کیتے پر زبان تو کسے نو دکھ نہیں دیتا، اے زبان دے بول نال کسے دا دل نہیں دکھایا، تے او کملی بے نصیب بی بی جیڑی اس زبان نال اپنے خاوند دا دل پہ دکھان دیے ان دا حال کی ہو جائے گا۔ میرے آقا فرماندے نے ایک بی بی
بی ایسی جیڑی جہنم دے اندر جا رہی ہے، انہیں کی کیتا ایک بلی نو بن لیا، ان دا کھانا پینا بند کر دیتا ہے۔ بلی بنی ہے تے بنیا ترس دی نا، اے بلی مر جاندی ہے۔ میرے آقا فرماندے نے اس بلی نو تکلیف پہنچان والی عورت جیڑی ہے او جہنم دا بالن بن جائے گی، اور بلی نو تکلیف دین والی عورت جہنم وچ چلی جائے۔ تے بی بی کدی تے سوچیا کر جیڑا خامد اللہ نے تیرے واسطے تیرا حاکم بنایا تے جیڑی نشکری بی بی اپنے خامد نو پریشان کر دیے، اپنے خامد دا دل دکھائی جاندی ہے، اس بی بی دا کی حال ہو جائے گا۔ میرے آقا فرماندے نے عورت اپنے خامد دی اطاعت کرے، اپنے خامد دی فرما برداری کرے۔ اگر عورت اونٹ دے جا رہی ہے، ایمدہ خامد نو بلند ہے تے اس حالت دے اندر اپنے خامد دی اطاعت کر لے، اپنے خامد دے آنکھیں لگ جائے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کسی عورت واسطے جائز نہیں کہ وہ اپنے خامد دی اجازت تو بغیر نفلی روزے رکھے۔ انہیں نفلی روزہ رکھنا ہے تے اپنے خامد دی اجازت نہ رکھے، کیوں؟ اس واسطے انہیں روزہ رکھ لیا خامد دی اجازت تو بغیر، خامد دی مرضی تو بغیر عورت نے روزہ رکھ لیا ہے تے ایندہ خامد ضرورت مند ہے، ایندی خواہش پیدا ہو گئی ہے کہ میری بیوی ازواجی میرے نال تعلق قائم کرے تے پھر کی ہوئے گا۔ اس واسطے فرمایا جدو خام عورت نے روزہ رکھنا ہے اپنے خامد کولو اجازت لے لے، اگر خامد بلند عورت نو اپنے بستر دے اوندا خامد بلند ہے۔ میرے آقا نے فرمایا اوے عورت انکار نہ کرے، اپنے خامد دے سامنے انکار نہ کرے، پاویں او عورت تندوری تے کھلو کے روٹیاں ہی پکاندی ہوئے، خاوند دا کتنا بڑا درجہ ہے، کتنا بڑا مقام بیان کیتا۔ فرمایا پاویں روٹیاں پکا رہی ہے عورت انکار نہ کرے، خامد بستر تے بلاندا ہے، عورت دا حق بندا ہے اپنے خامد دا حکم مان لے، تے جے کوئی نافرمان عورت اپنے خامد دا کہنا نہیں ماندی، انکار کر دیندی ہے، ان دا خامد ان دا شوہر جیڑا اس وجہ تو دیتے ناراض ہو گیا ہے، تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جندہ خامد ناراض ہو کے سو گیا اس بی بی تے رب دے فرشتے لعنتا پاندے رہندے نے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ، رب دی لعنت بہت بری چیز ہے۔ بی بی اور رحمت حاصل کرو، لعنتا تو بچ جاؤ۔ میرے آقا نے فرمایا جیڑی عورت خامد دی اطاعت نہیں کر دی، خامد دے آگے نہیں لگ دی تے خامد ناراض ہو کے سو گیا ہے، جنی دیر بیوی اپنے خامد نو راضی نہیں کرے گی اونی دیر اس عورت تے رب دے فرشتے لعنتا پاندے رہن گے، اس عورت تے پھٹکارا پاندے رہن گے، تے لعنت بہت بری چیز جے۔ بیبیاں لعنت تو بچ جاؤ، اوے تے رب دی رحمت کم جا سکدی ہے جتھے رب دے فرشتے نلائق عورت تے لعنتا پاندے ہو، اور جس گھر وچ لعنتا برسن اوتے خیر دی توقع نہیں ہو سکدی۔ اللہ اللہ آمدے نے ایک انج دی بی بی او نہ اپنے خاوند دا او نشکری کرنے والی اینو جن لگ گئے تے بیبیاں نو جن لگ دے بھی ماشاءاللہ بڑے نے، کیونکہ جن تھوڑے تے جن بہتا ہوندا ہے۔ اے بی بی نو جن لگ گیا ہے مراسیاں دے گھر رہن والی، بڑا انہاں جدل لایا بھی اس بی بی
ساڈی نو دا جن نکل جائے، بڑے بابیاں کول گئے لیکن جن نکلتا ہی نہیں، جن ہوئے تے نکلے، جن نہیں نکلتا۔ مراسی پھر مراسی ہویا کردے نے، انہاں آپس میں صلاح پکائی اور یار بڑے پیسے لا لینے، جن نکلتا ہی نہیں، انج کریے اندا جن آپ ہی کڈ لئیے۔ آپ کنج کڈیے؟ اینو اپنے گھر وچ بٹھا لیا، ویڑے وچ بٹھایا، جدوں نو دورہ پیندا ہے نا اونوں انجے نہ ویڑے وچ بٹھا کے تے سارے گھر والے دوالے بہ جاندے نے۔ اے بی بی جدھر منہ کردی ہے نا ادھر وہی آندا تیر پھٹے منہ تیرا، اے دوجے پاسے منہ کردی ہے وہ بھی آندا تیر پھٹے منہ تیرا۔ چار چفیرے بی بی منہ کردی گئی، اے پھٹکارا پیندیاں گئیاں، جن نٹ گیا آندا جتھے اینیاں پھٹکارا تے لانتا پیر اوتھے میرا بھلا کی بن سکدا ہے، میں اوتھے نہیں رہ سکدا۔ اور پتہ لگیا جتھے اینیاں لانتا پین اوتھے تے جن بھی رہندا، اور جتھے لانتا پین اوتھے سکون کس طرح ہو سکدا ہے؟ بی بی تو لانتا حاصل نہ کر بلکہ خامد دی خدمت کر کے رب دیاں رحمت حاصل کریا کر۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ویندے ہو نا اج کئی نالائق بیبیاں نہ شکریاں عورتاں ذرا جھگڑا ہو جائے آدیاں نے اچھا پھر مینوں طلاق دے دے میں اپنے ماپیاں دے گھر چلی جانیاں۔ کملیے بی بی اے لفظ نہ بولیا گر، تو طلاق لے گئے اپنے ماپیاں دے گھر جائیں گی، دس تیرے ماپے خوش ہون گے یا پریشانی وچ مبتلا ہو جان گے؟ ابو دے گھر بیٹی طلاق لے کے جائے باپ دا کی حال ہو جائے گا؟ بیٹی ماں دے دروازے طلاق لے کے جائے، دس کملیے تیری ماں دا کی حال ہو جائے، تیرے ماں جائے ویر دا کی حال ہو جائے؟ بغیر کسے وجہ دے اللہ دے نبی نے فرمایا کسے عورت نو حق نہیں اپنے خامد کولو طلاق دا مطالبہ کرے۔ اگر کوئی ایسی نافرمان عورت نالائق عورت بغیر کسے وجہ دے اپنے خامد کولو طلاق دا مطالبہ کر دیے، اللہ دے نبی پتہ کتنی وعید بیان فرمائی۔ آقا فرماندے نے ایسی عورت جنت وچ دانا تے دور دی بات ہے، اور طلاق منگن والی عورت تے جنت دی خوشبو بھی حاصل نہیں کر سکتی۔ میرے ویرا میرے بھائیا، اے طلاق دینا بہت برا کام ہے۔ بغیر کسی وجہ تو طلاق عورت نہ منگے، نہ خاوند بیوی نو طلاق دے، شیطان بڑا خوش ہو جاندا ہے۔ اللہ دے نبی نے فرمایا شیطان اپنا تخت پانی تے بنایا، وڈا سب تو شیطان جیڑا وہ پانی تے بیٹھا ہے، اپنے چمونیاں نو بھیجدا ہے، انہاں نو مختلف بھیج دیندا فلاں کام کرو فلاں کرو۔ جدو شیطان دے چیلے نوکر واپس شام نو آندے نے اپنے دن دا حساب دیندے نے، کوئی آندا میں اج کیتا ہے میں فلاں کیتا ہے، شیطان آندا تو کوئی کارنامہ نہیں کیتا، تیرا کوئی کمال دا کام نہیں۔ تے جیڑا شیطان دا چیلا آگے آندا اج میں میاں بیوی دی جدائی پا کے آ گیا، اج میں دعا وچ طلاق کروا کے آ گیا، لڑائی جھگڑا پوا کے آ گیا۔ آقا فرماندے نے شیطان اونوں اپنے بازواں دے اندر لے کے دباندا آندا تو بہت ہی اچھا کام کر کے آیا، پتہ لگیا میاں بیوی دا جدائیاں دا وقت آئے، انہاں دا وچھوڑا پہ جائے تے شیطان راضی ہویا کردا ہے۔ اور رحمان دے بندے ہو، رحمان نو راضی کرن والا کام کرو نا، شیطان نو راضی کرن والا کام نہ کریا کر۔ بی بی ہوش کر اج اختلاف کیوں پیندے نظر آ رہے ہیں؟ گھراں دے اندر
پر یہ لڑائیاں جھگڑے کیوں نے؟ ماواں نے تربیت اچھیاں نہ کیتیاں، بیٹی نو توڑیا۔ کئی ماواں ایسیاں نے آندیاں نے نیتیے اگر تیری بن نہ آوے، تیری خامد نال بن نہ آوے، اوتھے ایویں گلاں سس کولو نہ سن دیا رہنا، اپنے دیور جیٹھاں دیاں گلاں نہ سننا، میری بیٹی واپس گھر آ جانا۔ جیڑی کملی ماں انج دی تربیت کر کے بھیج رہی ہے، بھلا وہ بیٹی کس طرح خاوند دے گھر وس سکتی ہے؟ اس بچی دا تے گھر اجڑ جائے گا، خاوند نو ناراض کر کے آ جائے گی۔ تے جیڑے ماپے نے کو کارنے نا اپنی بیٹیاں نو وصیتاں کر دینے، نصیحتاں کر کے توڑ دینے۔ بیٹی جانا اپنے خاوند دی عزت دا خیال رکھنا۔ بیٹی جا رہی ہے ماں دے کرو قدم کڈے آئی، ساس نو اپنی ماں بنا کے رکھنا، اپنے خاوند دی بہن نو اپنی بہن بنا کے رکھنا، انہوں اپنی دوست بنا کے رکھنا۔ اللہ ذوالجلال دی قسم ہے ماں دی تربیت ایسی ہوئے، میری بیٹی اگر کسے ویلے فاقہ آ جائے خاوند دا شکوہ شکایت نہ کرنا، کسے ویلے گھر وچ دکھ آ جائے اپنے خاوند دا شکوہ نہ کرنا۔ پھر ایسی عورت ایسی بچی بھوکی بھی رہ جائے اپنے خاوند دا شکوہ شکایت نہیں جے کر دی، ان دے کول کوئی بی بی آ بھی جائے نا اللہ دی قسم ہے اپنے خاوند دا شکوہ نہیں کر دیا۔ یا اختلاف اس وجہ تو بھی پیندہ ہے، کھاندے پیندے گھر دی بچی اگر غریب گھر میں چلی جائے وہ کم کار نہیں کر دی، کیونکہ ماں نے تربیت ہی نہیں کی تھی، ماں اپنے گھر کام نہیں کروائے۔ اور کملیے مائیں صدا تیری بیٹی تیرے گھر تے نہیں رہنا، انہیں اگلے دیوارے بھی جانا ہے، انہوں گھر کام کروایا گر، ان دی تربیت کریا گر، تاکہ خاوند گھر جا کے کام کار والی بن جائے۔ ہائے میرے محمد دی بیٹی تو بد کے لوگوں کندی بیٹی نازک ہو سکتی ہے، لیکن میرے پیغمبر جدوں اپنی بیٹی فاطمہ نو حضرت علی دے گھر ودیاں کیتا ہے، اللہ دے نبی روندیاں روندیاں آنسو بہاندیا ایک غریب انسان حضرت علی دے گھر ودیاں کر دیندے نے تے نال آقا فرماندے نے فاطمہ میری بیٹی فاطمہ یاد رکھ لے اے میرا علی پیارا بڑا غریب انسان ہے، میری یہ پریشان نہیں کرنا، علی نو ستانا نہیں، دکھ نہیں دینا۔ باپ نے نصیحت کی دیاں بیٹی نے عمل کر کے دکھا دیتا ہے، یہ جیڑے چند برتن تے جیڑا تھوڑا جہا سامان جناب نبی نے بنایا اپنی بیٹی واسطے، میری پیارے نبی دی بیٹی فاطمہ دی زندگی گزر گئی ایسے سامان دے اندر۔ اللہ اللہ میری ماں میری بہنوں انج دی تربیت بیٹی دی کر کے دوریا گر۔ ایک وقت ایسا بھی آیا سیدہ فاطمہ او فاطمہ جنوں میرے نبی نے فرمایا فاطمہ تو جنتی عورتاں دی سردار ہوے گی، کون فاطمہ؟ جنوں آقا نے فرمایا فاطمہ تو میرے دل دا ٹکڑا ہے، لیکن میری بہنوں اے فاطمہ دا حال کی ہے جدو خاوند علی دے گھر آیا نا حضرت فاطمہ ایک دن بڑا ہی تیز بخار ہو گیا ہے، رات دا ویلا فجر دی نماز دا وقت ہو گیا، حضرت علی نماز پڑھن واسطے چلے گئے، سیدہ فاطمہ اٹھ دیاں نے نماز پڑھ دیاں نے، نماز پڑھ کے قرآن دی تلاوت فرمائی، تلاوت کرن تو بعد میرے پیغمبر دی پیاری بیٹی فاطمہ اٹھ کے چکی چلان لگ پیندیاں نے، چکی چلا کے آٹا پیس رہیاں نے، میرے نبی دی بیٹی تے جنتی عورتاں دی سردار
ہے اپنے ہاتھ نال بیٹی نبی دی چکی چلا رہی ہے۔ ادھر حضرت علی بھی تشریف لے آئے، آپ فرماتے نے فاطمہ تینوں تے اتنا تیز بخار ہے، اپنی جان تے ظلم کیوں کر رہی ہے؟ فاطمہ پیاری ہے، ذرا آرام ہی کر لینا ہے۔ تے حضرت فاطمہ کو جواب دیں دیا نے آدیا نے میرے سر دے تاج علی پیاریا نماز پڑھیے تے میں اپنا رب دا حق ادا کر لیا ہے، ہن میں آٹا تیار کر کے روٹی بنا کے اپنے بچیاں دا تے اپنے خاوند دا حق ادا کرنا چاہنی ہوں۔ میں چاہنی ہوں میری زندگی خاوند دی خدمت کر دی ہی گزر جائے۔ اور لوگوں اے سیدہ فاطمہ ہتھاں دے نشان چکی چلا چلا کے تے میرے پیغمبر دی بیٹی دے ہتھاں تے چھالے پہ جاندے نے، لیکن خاوند دا شکوا نبی دی بیٹی نے ابو دے دروازے تے نہیں کیتا۔ ایک دن حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے میری پیاری فاطمہ اپنے ابا جان دے کول جاؤ، کوئی غلام آئے نے تسی اپنے ہاتھ دکھاؤ تے کوئی خدمت واسطے باپ کولو غلامی لے کے آ جاؤ۔ سیدہ فاطمہ اپنے ابا جان دے دروازے تے جاندیاں نے، اللہ دے نبی نال ملاقاتاں نہیں ہوئیاں تے بیٹی واپس آ جاندی ہے۔ سیدہ عائشہ اللہ دے نبی واپس تشریف لے آئے، پاک پیغمبر نو بیٹی دی آمد دا تذکرہ کیتا ہے۔ اللہ دے نبی اپنی بیٹی دے گھر تشریف لے جاندے نے، حضرت علی فرماندے نے رات دا وقت میں بھی بستر تے لیٹیا ہویا تے فاطمہ بھی بستر تے لیٹیا نے، اللہ دے نبی تشریف لے آئے نے، اسی اٹھن لگنے تے آقا فرماندے نے لیٹے رہو۔ آقا ساڈے درمیان دے اندر آگے بہ گئے تے آپ فرماتے نے میری فاطمہ بیٹی ہے آج گھر گئی سے خیر ہے سی، آندے نے ابا جان میں تے کوئی غلام لین واسطے گئی سا۔ اے میرے ابا جان بیٹی فاطمہ اپنی ابا جان نو اپنے ہتھاں دے چھالے دکھا رہی نے تے میرے پیغمبر دیاں اکھاں وچوں وی آنسو برس گئے ہون گے۔ ہائے میری بیٹی محمد دی بیٹی ہے تے چکی چلا چلا کے خاوند دی رضا واسطے خاوند نو راضی رکھن واسطے ہتھاں تے نشان پہ گئے نے، کندیاں تے نشان پہ گئے نے تے میرے آقا نے فرمایا فاطمہ بیٹیے غلام تے میں سارے تقسیم کر دیتے نے، میں تینوں غلاماں نالو ایک ود وظیفہ نہ دس دیوا تے بیٹی کہن لگی میرے ابا جان مینوں او وظیفہ ہی دس دیو تے اللہ دے نبی فرماتے نے میری بیٹی فاطمہ جدو رات نو سون لگا اودو 33 مرتبہ سبحان اللہ پڑھ لیا کر، 33 مرتبہ الحمدللہ پڑھ لیا کر، 34 مرتبہ اللہ اکبر پڑھ لیا کر، اللہ تیرے دن دیاں تھکاوٹاں دور فرما دے گا۔ ویکھ میرے نبی دا سبق کیسا ہے، بیٹی دے ہتھاں دے چھالے ویکھ کے اپنی بیٹی دا چہرہ مرجھا گئے۔ میرے نبی نے نہیں فرمایا چل ایسے کر بیٹی رہن دی لوڑ کی ہے میں تینوں اپنے گھر لے جانا وا، بلکہ کوئی بیٹی ایک دن خاوند دے نال کوئی بات ہوئی ہے تے ناراض ہو کے آ گئیاں، میرے آقا فرماندے نے بیٹی گھر واپس نہیں جا رہی، ابا جان اج میرا تے علی میرے خاوند دا کسے بات تے تکرار ہو گیا میں گھر آ گئی ہاں۔ میرے آقا فرماتے نے فاطمہ اسی طرح ہی
واپس چلی جا، اپنے خاوند دے دروازے تے پہنچ جا۔ اور لوگوں جیڑی بیٹی ناراض ہو کے آوے، خاوند نو ناراض کر کے آئے تے ماپے اسے وقت واپس توڑ دے۔ اللہ دی قسم ہے، او بیٹی پھر کدے خاوند نال ناراض ہو گئے تے اپنے ماپیوں دے دروازے تے نہیں آ سکتی۔ اس واسطے فرما بردار بن جاؤ، جیڑی نشکری تے نافرمان خاوند دی نافرمان عورت بن جائے، اندے تے رب دے فرشتے لعنتاں پاندے نے۔ میرے آقا فرماندے نے جدوں کوئی عورت اپنے خاوند نو پریشان کر دیے، اپنے خاوند نو ناراض کر دیے تے جنت دی حورا، جنت دی حور جیڑی ہے اس عورت تے پھٹکارا پاندی ہے، آندی ہے اے عورتے اس بندے نو پریشان کرن والی ہے، اے تے تیرے کول تھوڑی دیر رہن والا، اے تے ساڈا مہمان بنن والا ہے، تیرا خاوند تے ساڈے کول آن والا ہے، اینو پریشان کرنی ہے، اللہ تینو دکھ پہنچائے، اللہ تیرے تے پریشانیاں لے آئے۔ جنت دیاں حوراں وی اندے واسطے بد دعا کر دیاں نے، جیڑی عورت اپنے خاوند نو ناراض کر دیے، اپنے خاوند دے نال لڑائی تے جھگڑا کر دیے۔ اس واسطے میریو بہنوں، اے بیبیو غور کر جا، تیرا خطبہ سنن دا پیدا تا دیے۔ اگر آج تو بعد جنہیں اپنے خاوند نال پہلے لڑائیاں کی دیاں، جھگڑے فساد نال زندگی گزار، اپنے خاوند دے دل وچ اپنا گھر گھر جانا، تیری زندگی بھی بہتر ہو جائے، تیرے خاوند دی زندگی بھی بہتر ہو جائے۔ اور بی بی سوچے گی بھلا خاوند دے دل وچ گھر بی بی کنج کرے، اور کملیے خاوند آئے، اور اج دی بی بی جیڑی نلائق بی بی نافرمان ہے، اے جدوں خاوند گھروں نکل جائے باہر بازار وچ جاندی ہے، اللہ دے نبی نے فرمایا عورت دا حق ہے اوندا خاوند نکل گیا ہے اپنے خاوند دے مال دی بھی حفاظت کرے، اپنی عزت دی حفاظت بھی کرے، خاوند دی اجازت تو بغیر اپنے خاوند دا مال جیڑا ہے اونوں ضائع نہ کرے، کسے نو دین واسطے تیار نہ ہوئے۔ صحابی سوال کردا ہے اللہ دے رسول خاوند دی مرضی تو بغیر کھانا پکیا بھی کسے نو نہ دے، آپ نے فرمایا کھانا تے بہترین چیز ہے، کھانا بھی پکیا خاوند دی مرضی تے اجازت تو بغیر نہ دے۔ میرے بھائی ذرا غور کر، بی بی تمہیں غور کر لے، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑی عورت اپنے خاوند دی عزت دا خیال کر دیے، اللہ ذوالجلال قیامت دے دن انہوں جنت عطا فرما دیندا ہے۔ خاوند کرو نکل جائے، خاوند دی عزت دا جیڑی عورت خیال کرے او تے اپنے خاوند دے دل وچ گھر گھر جاندی ہے، تے جدو خاوند واپس آئے آندی جی بسم اللہ کہہ دے، فرما بردار عورتاں خاونداں دے راواں تک دیاں نے، جدو خاوند آندا ہے اپنے خاوند نو آندیاں ستاندیاں نہیں، گھر دے اپنے حالات بیان نے شروع کر دیاں، نیکوکار عورتاں تے خاوند نو بٹھاندیاں نے، پانی پیش کر دیاں نے، بستر بچھا دیندیاں نے، ان دے کھان دا انتظام کر دیاں نے۔ جیڑیاں نافرمان عورتاں نے جدو خاوند نکلدا ہے خاوند دی اجازت تو بغیر او گھر گھر پھر دیاں جا رہی ہیں، حالانکہ اللہ دے نبی نے فرمایا جس مرد نو خاوند پسند نہیں کردا میرے گھر آوے، عورت دا حق نہیں بندا کہ اس مرد نو اپنے گھر وچ داخل کرے۔ جس عورت نو مرد پسند نہیں کردا اے میرے گھر وچ آئے، عورت دا حق نہیں بندا اس عورت نو اپنے گھر وچ داخل
کر لے، ان تے الٹی جنجا چل گئی ہے۔ خامد آئے تے بی بی نلائک منہ موٹا کر لیندی ہے، خامد آئے اندے چہرے دیاں رنگتا بدل جاندیاں نے، اے نلائک بی بی بازار جاوے حسن و جمال بنا گئے، کپڑے نویں پا گئے، خوشبو لگا گئے، ننگے منہ بازاراں وچ تھکے کھاندی جا رہی ہے۔ میک اپ کرنا سی تے اپنے خامد واسطے کرنا ہے، خامد دے سامنے تے گندے کپڑے پا کے زندگی پہ گزار دیے تے غیراں دے سامنے اچھا لباس پا کے جان والی ڈاکٹر دی دکان تے جانا ہے، اچھا لباس پہن کے جانا ہے۔ جیڑا تیرا خامد تیرے سر دا تاج ہے، کملیے تیرا حق بند ہے ان دے سامنے اچھا لباس پہنے، ان دے سامنے میک اپ کر کے رویں تاکہ تینوں دیکھے تے ان دا دل خوش ہو جاوے، لیکن تو الٹ چال چلنی ہے۔ خامد آئے سارا دن خوش باش رہندی ہے، خامد دا قدم گھر وچ آیا، اے نہ شکری بی بی نے دوپٹہ سر تے بن لیا، ہائے میں ماری گئی، میں لٹی گئی، میرے تے سارا دن دکھ وچ کٹ لیا ہے، تینوں پیر پئی ہے تے تیرے خامد دی آمد دی پئی ہے، سہیلیاں بہن تے خوش نظر آ رہی ہے، اور تیرا پنوئی بہ جائے اج دی نلائک بی بی خوش نظر آ رہی ہے، لیکن خامد بوے تے خوش نظر نہیں آندی، اپنے خامد نو ناراض کر دیے۔ جے چانی ہے تیرے خامد دے دل وچ تیری محبت دا گھر ہو جائے، پھر اپنے خامد نال محبت پا لیا گر۔ اللہ اللہ، او ایک بی بی نا اون دا خامد اون دے نال سلوک نہیں ہوندا، لڑائی جھگڑا، جے بی بی جی کر کے بولے، جنہ مرضی سخت دل خامد ہوئے، بیوی عورت جیڑی ہے خامد نو محبت پیار نال جی کر کے ان دی ہاں نال ہاں ملاندی رہے، خامد کدی انہوں مار کٹ سکدا؟ اس دل دے وچ خامد دی محبت بہ جاندی ہے، تے جیڑی پرواہ نہ کرے وہ پھر پولے زندگی پر دنیا تے بھی کھاندی ہے تے آخرت نو بھی کھاندی ہے۔ نبی پاک نے نا پہلے منع فرمایا بھئی عورتاں نو ماریا کٹیا نہ کرو۔ حضرت عمر آیا آندے نے اللہ دے رسول سانو روکیا جے او ساڈے سرے چڑھ گئیاں نے، تے چڑھ جاندیاں نے بیبیاں تے اگے ہی موقع لبدیاں نے بھی کوئی نہ کوئی موقع بن جائے۔ آندے نے اللہ دے رسول سانو روکیا جے اے ساڈے سرے چڑھ گئیاں نے، تے آقا فرمایا چلو تھوڑا بہتا کدی مار کٹ لیا کرو، زیادہ نہیں، تھوڑا بہت انج سمجھ تھوڑی بہتی مٹی جھال لیا کرو۔ لو صحابہ نو تھوڑی جی گنجائش ملی تے راتوں رات صحابہ نے ایسا پھنڈیا جیڑے بیچارے بڑے سدے سن، ماں تسی بھی جا کے بیگماں نو مارنا شروع کر دیو، آکھن پٹ بھی چنگا خطبہ بیا، مارنا کوئی چنگا کام ہے، مارنا چنگا کام نہیں، لیکن جدو اللہ دے نبی اجازت دیتی صحابہ نے واہ واہ کٹیا، دن چڑھیا امی عائشہ دے حجرے تے انج لینا لگ گئیاں، کوئی آندی اللہ دے نبی میرے خاوند میری باں توڑ دیتی، مینوں آ ماریا مینوں ہو ماریا۔ اللہ دے نبی پریشان ہو گیا، میرے صحابہ میں اے تے نہیں آکھیا نہیں زیادہ مارو، پتہ لگ گیا عورت نافرمان ہوئے نہ آکھے نہ لگے تے قرآن بھی اجازت دیندا ہے بے نو تھوڑا جہا مار لو۔ پہلا حکم کی ہے قرآن آندا ہے بے نو سمجھاؤ، جیڑی نافرمان عورت ہے نا نہیں آکھے لگ دی، فرمایا انو پہلے سمجھاؤ، جے سمجھان نال سمجھ جائے تے پھر انو کچھ کہنا، پھر نہیں مارنا، تے جے سمجھان تو بعد بھی عورت نہیں سمجھ دی تے اللہ دے نبی نے فرمایا پھر اس عورت تو اپنا بستر الگ کر لو۔ جیڑی شرم و حیا والی عورت ہوندی ہے نا اون دے تے جدوں ناراض ہو کے اون دا خامند بستر الگ کرے تے او برداشت کر دی، کیوں نہیں کر دی؟ انہوں علم ہوئے کہ میرے تے رب دے فرشتے لعنتا پا رہے ہیں، او لعنت نو لینا پسند کر دی۔ آقا اللہ فرماندے نے جے اے دوجی وجہ تو بھی بستر الگ کرن تو بھی ایندا دماغ ٹکانے نہیں آندا تے فرمایا ہونے نو مار لیا کرو۔ پتہ لگیا پہلے سمجھانا نافرمان نہ سمجھے، پھر اندے تو بستر الگ کرنا، بستر الگ کرن تے بھی نہ سمجھے تو پھر اندی مٹی جھاڑنی ہے تاکہ مٹی جھاڑن نال ہی راہ رستے آ جائے۔ تے فرمایا مٹی جھاڑن تو بعد مارن کٹن تو بعد جے عورت سمجھ جائے ہونے دے نال پھر کوئی زیادہ ظلم نہیں کرنا۔
سمجھن تو بعد اینو طلاق نہیں دے چھڑنی۔ اس واسطے بھائیو پہلے سمجھایا کر، اے پٹڑی تو اگر اتر گئی ہے کوشش کر تیرے سمجھان نال سمجھ جائے، تیرا گھر جنت دا ٹکڑا بن جائے، تیرے گھر دا ماحول بہتر ہو جائے۔ بی بی اے نہیں ہو سکتا بھی تو اپنے خامد دے دل وچ گھر نہ کرے۔ بابے کول گئی، انہیں آکھیا بابا جی تویز ایسا دیو کہ میرا خامد میرا بنے، میرا خامد۔ ہن ایمان نال دسو بھی عورت تو ود کے کوئی جادو ہو سکدا؟ عورت تو ود کے عورت دا تے جسم ہی جادو رب نے بنا چھڈیا۔ اے عورت اگر اپنے آپ اپنے خامد نو اپنے ول مائل کرے، او اثر تویز اندر نہیں جیڑا عورت دے جسم حسن و جمال دے اندر رب نے رکھ دیتا ہے، لیکن کچھ اپنا کردار بنا کے تے وکھائے۔ بابا کوئی سیانا سی، انہیں سمجھیا اے میرے بابے جیسا کو بابا سیانا بابا سی، ماشاءاللہ بیٹھے نے مولانا نا عبدالرشید صاحب بڑیاں کتاباں دین تے لکھ رہے نے، اللہ انہاں دی محنت نو قبول فرما لے اور دین دی تلاش واسطے اجدا مجاہد پھردا رہے، اللہ انہوں دنیا تے بھی عزت دیندا آخرت تے بھی عزت دے دیندا۔ انجدا بابا انہیں آکھیا بھی یہ بی بی بھول گئی ہے، اینو پتہ نہیں لگیا۔ انہیں آکھیا اچھا بی بی انج کر حاجی صاحب پانی دا گلاس لیا دیو، پانی دا بی بی گلاس لے آندا، انہیں پڑھنا کی سی، انہیں تو ہوندا دماغ ٹھیک کرنا سی، پانی انہوں پکڑایا، کہن لگیا بی بی اے لے جا۔ اے بابا جی کی کرا؟ جدوں تیرا خامد لڑے نا تیرے نال بولے تے آ پانی دا گھٹ تو اپنے منہ وچ پا لیں، اینو بس تو منہ وچوں کڈنا نہیں، او بولی جائے تو پانی دا گھٹ منہ وچ گھٹ کے رکھنا، اگے نہیں گزارنا۔ ہن ظاہر بات ہے انہیں بولنا سی یا باہر نکل جانا سی یا حلق تو اتر جانا سی۔ ایندا خامد آیا، کوئی بات ہوئی، لڑنا جھگڑنا شروع ہو گیا، خامد بولی گیا تے دوجی گل اے کملیو اے بی بی نو مارنا ہے جسم جویں دیوار نو بندہ ماری جائے، دیوار نو ماری جائے، دیوار نو کی اثر ہے؟ اینو ماری جائے گا بڑ بڑ کر دی جائے گی، ماری جائے گا بولی جائے گی، مار کھاندی رہے گی، تیرے پچھلیاں نو پون دی جائے گی۔ اون دے نال بہتر نہیں بھی مار نہ ہون جی سمجھایا کر۔ لو نے پانی منہ وچ رکھیا تے اے خامد بولی گیا، اے نہیں بول دی۔ ایک دن بھی انہیں سمجھا بھی واقعی بابے دا جڑا دم ہے نا وہ بڑا اثر کر گیا ہے کہ میں اگے اینا بولدا سی، اج میں منہ وچ پانی رکھیا تھوڑا جا بولیا، دوجا دن ہویا اور گھٹ گیا، تیجا دن ہویا جدوں بولن لگے منہ وچ پانی رکھ لے، حتیٰ کہ 2-3 دن بعد خامد نے سوچیا کہ میری بیوی لگدا ہن سمجھدار ہو گئی ہے، میں بولنا اگے تے چتر جواب دیندی سی، ہن بولدی نہیں، ہن معلوم ہوندا ہے بڑی اچھی ہو گئی ہے، اچھی آپ ہی ہوگی، اے چپ کر گئی، اس خامد دے دل وچ عورت دا گھر ہو گیا۔ ہن کہن لگا میری عورت میری بیوی پہلے زیادتیاں ہو گئی، اج تو بعد میں تیرا دل دکھاواں گا، تیرا دل او بیوی دا دل دکھا کے کملیا تو کتھے جانا ہے؟ نہ دل دکھایا کر، اے نہ تیرا دل دکھائے نہ تو ان دا دل دکھایا کر۔ پتہ لگیا بی بی دی زبان بند ہو جائے تے سارے جھگڑے مک جاندے نے۔ زبان بہت ہی چلاندی ہے، فساد تاں بہتا مچدا ہے۔ تے جے عورت اپنے خامد نو اپنا بنان تے آئے تے دیر لگ دی، اور بیبیاں نسخے استعمال تے کرو نا، اور 100 سیاپے نہ پیراں کول جا کے کی لینا ہے۔ پیر کو جائیں گی ایمان بھی لٹیا جائے گا تے عزتاں بھی ظالم لٹ لیندے نے۔ ایک درویش کو گئی، کہندی ہے بابا اے میرا خامد میرا بندا ہی نہیں۔ انہیں آ کے اچھا تیرا بن جائے گا پر ایک نسخہ بنانا پائے گا۔ جی بابا جی کی نسخہ ہے؟ اس طرح کر شیر دی پیشانی تو مینوں چند وال لیا کے دے، ان دا نسخہ تیار کراں گا۔ ان بی بی پریشان ہو گئی بھی شیر دی پیشانی تو نسخہ درندہ ہے، انہوں میں اپنا کنج بناواں۔ ایک دن گئی تے قریب شیر دے جا کے نا تے سوچیا بھی اے تے حیوان درندہ ہے، مینوں کھا جائے گا۔ انہیں تھوڑا جا گوشت لیا، شیر دے دور کھلو کے انج سٹیا، شیر نے کھا لیا۔ دوجے دن پھر لیا شیر تے ذرا کو قریب ہو کے پھر سٹیا، پھر کھا لیا۔ کوئی 5-10 دن نہ اے بی بی جاندی رہی، شیر دے سامنے گوشت سٹتی رہی، ایک تو دوجا تیجا جوں دن گزرتے رہے قریب ہوندی گئی۔ ایک دن ایسا آیا انہیں سمجھا بھی شیر میرے وال منوس ہو گیا، دیکھو نا پرندہ رکھیے کوئی جانور رکھیے تے او اللہ دی قسم پرندے انہاں دے کنڈیاں تے بیٹھ جایا کردے نے، کتا ہوئے کتے نو کھانا پاندا رہے پیچھے مالک دے تردا ہے۔ اے جدوں منوس ہو گیا
انہیں جا کے شیر دی انج سامنے گوشت دا ٹکڑا کیتا، شیر نے ہاتھ وچوں پکڑیا، انہیں جلدی نال شیر دی پیشانی تو چند وال کھچے تے بابے دے کول آ گئی۔ بابے نے وال پکڑ کے نا بڑا حیران ہویا تے اپنی پیشانی تے ہاتھ رکھ لیا تے بی بی نو آندا، بی بی تو آنی یہ بندہ میرا بندا نہیں، میں نہیں بندا، اور تو تے درندے نو اپنا بنا لیا ہے، میں کیویں مننا کہ تیرا خامد تیرا نہیں بندا؟ انہیں کیا گل کی ہے؟ انہیں پھر اپنا دسیا ہے طریقہ استعمال کیتا ہے، شیر دی میں پیشانی تو اس طریقے دے نال وال لے کے آئیا۔ بابا کہن لگیا انجی اپنے خامد دی خدمت دا خیال تو کر لے، جے شیر نو اپنا بنا سکنی ہے خامد بھی تیری محبت نال تیرا ہی بن جائے گا۔ اللہ دی قسم ہے اگر آج دی عورت بھی اپنے خامد دے نال ایسا رویہ اختیار کرے، ایسا سلوک کرے، درندہ اگر انسان دا بن سکتا ہے، انسان کیوں نہیں انسان دا بن سکتا؟ ایسا ماحول بن جائے، گھر دی بہتری ہو جائے گی، عورت دی زندگی بھی سنور جائے گی، خامد دی زندگی بھی سنور جائے گی۔ جدو اس جوڑے دی زندگی لوگوں بہتر بن گئی، پھر اولاد دی زندگی بہتر بن جائے گی۔ اگر میاں بیوی دی زندگی لڑائی جھگڑے میں گزری، پھر یاد رکھو اولاد دی تربیت خراب ہو جائے گی، اولاد دا بیڑا بھی غرق ہو جائے گا۔ اللہ کو دعا ہے اللہ مینوں توانوں نیک اعمال کرن دی اور اپنے اپنے حقوق دی پہچان کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ آئندہ خطبہ انشاءاللہ تربیت اولاد دے حوالہ دے نال ہوئے گی۔ اولاد دی تربیت کرنا ماں باپ واسطے ضروری ہے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔